مئی چاہتے آوے حضور بھری ونجن مئی چاہتے آوے حضور بھری ونجن مئی چاہتے آوے حضور بھری ونجن ہن مئی اندروں گئی باہر نہ آوے سیدنا صدیق اکبر نے فرمایا مئی جی برتن لے آؤ او مئی اندروں ہی کمرے دے آکھن لگی کتھوں لے آواں میرے تے برتن مک گئے نے اج مئی دے برتن مک گئے بکری کو دودھ نہیں مکیا شارحین فرماندے نے بکری نے اس دہاڑے اتنا دودھ نہیں دیتا حضرت عثمان غنی دے دور تک اتنا دودھ رہندی رہ گئی بس بھئی سرکار نے مئی کو دودھ پلایا حضرت ابو بکر صحیح کو پلایا آپ پیتا مدینے والا مدینے ٹور پیا تے مئی شام تک ٹوری دیکھ دی رہ گئی شام کو اندہ خامن بکریاں چار کے آیا نا تے انہیں گھر دے وچ عجیب نور ڈٹھا آکھا لگا لگ دے کوئی آیا آکھا لگی ہاں غیب الغیب دے دیسوں آیا کالیاں زلفاں والا دو گھڑیاں میرے من وچ رہ کے کر گیا نور اجالا اندے خامند نے دودھ ڈٹھا نا تے آکھن لگا من این علاقے حاضر لابنو یا معبد اے معبد دودھ کتھوں آئے ہن معبد نے حضور دا حسن بیان کیتا آکھن لگی فقالت لا واللہ الا انہ مرہ بنا راجل مبارک من حالہی کذا آکھن لگی سارے گھر مبارک ہستی برکت والی ہستی تشریف گھن کے آئی ہن ابو معبد آکھن لگا ایویں کر سونے دا حسن تے سنا نا اونچا تے بولو دا سبحان اللہ جے کو حسن سنن دی تانگے روز بولے سبحان اللہ تھوڑا جا حسن تو سنانا آکھن لگیاں رائت راجلن ظاہر الوضع آکھن لگیا ایڈا سونا ہا ایڈا مٹھا ہا وسیمن قسیمن بڑا پیارا ہا فی عینہ دعاجن وفی اشفارہی غاطفن آکھن لگی اتنا سونا ہا انجھیں پلکا لمبیاں ہن اکھیاں سونیاں ہن آکھن لگا یار کچھ تے دسانا او آکھن لگی کیا دساں تے آپ ہی اپنا مر گئے لم ارا قبلہ ولا بعدہ مثلہ نہ اوندے تو پہلے اوندے ورگا ڈٹھا نہ اوندے تو بعد کوئی اوندے ورگا دیکھ سے اوندے ورگا تے رب نے دوجا بنایا ہی نہیں اونچا تے بولو ذرا سبحان اللہ اوندے ورگا تے رب نے بیا بنایا ہی نہیں نا بس ہن ابو معبد آکھن لگا ایویں کریمہ دور بکریاں چاران کہنا ویسا او گزرے نا اچھا وہ آکھاں لگا ایڈا سونا ہوندہ نا کیا مئی آکھا لگی او ہو میں تے نا پوچھانی بھول گئی ہن مئی کو خیال آیا جے شوہر کو نا دسیا تے شوہر نے جھڑک مارنی ایڈا سونا نا کیوں نہیں پوچھیا میں نے کولر نا رکھ لیا برکت ڈٹھی نا سرکار دی برکت ڈٹھی آکھاں لگی جی ساڑے گھر مبارک آیا مبارک آیا آکھاں لگا اچھا ہن مبارک آوے نا تو ایویں کری میں کو دور نہ ویسا بچہ بھیج رہے تے میں بھی مبارک دیکھ ساں ویلا گزرتا رہ گیا ایک دی نا ہن ویلا گزرتا رہ گیا نا ایک دی او مہینہ سودا گھنڑ گئی دکان تے سودا نہ ملیا ٹوری ٹوری نا مدینے دی منڈی تے آ گئی ہن بچہ او مئی دی انگلی نہ لئی ودی ہے او معبد دے جڑا او بیٹا انہیں انگلی ہی لئی آکھن لگا اما او کون پہ حضرت ابو بکر صدیق پہ گزر دیا میں آکھن لگی اے کون ہے آکھن لگا اما اے اوہی ہوں جڑے مبارک نہ لایا اونچا تے بولو ذرا سبحان اللہ مئی حضرت سیدنا صدیق اکبر دے قریب آئے آکھن لگی وے مبارک کتے حضرت سیدنا ابو بکر صدیق نے فرمایا اما کیڑے مبارک دیاں گلاں کرنی ہے آکھن لگی او جڑا تیرے نال آیا آپ تے ٹر گیا ہے میرے کو لے جے چانن نہیں پیا مکدا حضرت سیدنا صدیق اکبر نے فرمایا آجا میں تے کو تیرا مبارک ملا کے لے آواں حضرت سیدنا صدیق اکبر میں کو حضور دی بارگاہ جگن کے آئے میں سارا دن دید کریں دے رہے شام کو جڑے کلمہ پڑھ کے گھر آئے خدا خامد دے قریب آیا ہوکوں کو لے دے وچ پہلے دیاڑے والا نور نظر آیا آکھن لگے لگدا کوئی آیا آکھن لگے وے آیا تے کوئی نہیں اج میں گئے سا آکھن لگا میں کو کیوں نہیں بلایا آکھن لگیا میں فکر نہ کر میں او بوا دیکھ آئیا میں او گھر دیکھ آئیا ساڈا مبارک ہوئی ہے جے کو جگ محمد ساڈا مبارک ہوئی ہے جے کو جگ محمد آگدا ہے جنے کلیجے ٹھنڈ پہ یو بولے ذرا سبحان اللہ